حضرات، چونکہ میں میزبان محفل ہوں تو میں اپنے کلام سے آپ کی نشست کا آغاز کرتا ہوں۔ جناب صدر اور مہمان نے خصوصی پہلے پنجابی کلام، اور اس کے بعد میں ایک اردو غزل بھی سنانا چاہوں گا۔ عرض کیا ہے، کھو کے سبے سکھ چین ہے تے قرار لے گئے، کھو کے سبے سکھ چین تے قرار لے گئے، سانوں بھکھاں دے اندیشے تے وچار لے گئے، کھو کے سبے سکھ چین تے قرار لے گئے، سانوں بھکھاں دے اندیشے تے وچار لے گئے، رانجا چار ریا بیلیاں چ مجھاں چار دا، مہربانی رانجا چار ریا بیلیاں چ مجھاں چار دا، ویری کھیڑے ہیر روندی زارو زار لے گئے، بڑی مہربانی رانجا چار ریا بیلیاں چ مجھاں چار دا، رانجا چار ریا بیلیاں چ مجھاں چار دا، ویری کھیڑے ہیر روندی زارو زار لے گئے، پھل سجنا دے سجنا دے بوئے ٹوئے سی، مہربانی پھل سجنا دے سجنا دے بوئے ٹوئے سی، اسی جاندے ہوئے ہنجو سی ہزار لے گئے، مہربانی اسی جاندے ہوئے ہنجو سی ہزار لے گئے، کھٹی سچ والی کھٹ دے تے کنج کھٹ دے، کھٹی سچ والی کھٹ دے تے کنج کھٹ دے، سانو دنیا دے جھوٹے کاروبار لے گئے، مہربانی سانو دنیا دے جھوٹے کاروبار لے گئے، تیری ڈولی نال ساڈا سی جنازہ اٹھیا، تیری ڈولی نال ساڈا سی جنازہ اٹھیا، تینو ہسے سانو ہنجواں دے ہار لے گئے، مہربانی سر تیری ڈولی نال ساڈا سی جنازہ اٹھیا، تیری ڈولی نال ساڈا سی جنازہ اٹھیا، تینو ہسے سانو ہنجواں دے ہار لے گئے، تے بنا پیتے آئی نشے وچ رہ ڈول دے، بنا پیتے آئی نشے وچ رہ ڈول دے، سانو تیریاں نگاہاں دے خمار لے گئے، بنا پیتے آئی نشے وچ رہ ڈول دے، بنا پیتے آئی نشے وچ رہ ڈول دے، سانو تیریاں نگاہاں دے خمار لے گئے، ادوں وکیاں ملاہاں سن اکھاں پھیریاں، ادوں وکیاں ملاہاں سن اکھاں پھیریاں، جدوں بیڑی دریا دے وچکار لے گئے، بڑی مہربانی ادوں وکیاں ملاہاں سن اکھاں پھیریاں، ادوں وکیاں ملاہاں سن اکھاں پھیریاں، جدوں بیڑی دریا دے وچکار لے گئے، تے تیرے میٹھے میٹھے ہاسے کوڑے کوڑے نخرے، مہربانی بڑی مہربانی، تیرے میٹھے میٹھے ہاسے کوڑے کوڑے نخرے، دل عاشقاں دے لکھ تے ہزار لے گئے، دل عاشقاں دے لکھ تے ہزار لے گئے، تے ایدا مقتہ جناب کہ دل نقد سی ساجد غریب بیچدا، دل نقد سی ساجد غریب بیچدا، دغے باز ملو ملی سی ادار لے گئے، دل نقد
سی بڑی مہربانی دل نقد سی ساجد غریب بیچدا دغے باز ملو ملی سی ادھار لے گئے کھو کے سب سکھ چین تے قرار لے گئے سانو بکھا دے اندیشے تے وچار لے گئے